إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست بھائی، اللہ سبحانہ و تعالی نے اس جہان کا نظام، اس کائنات کا نظام اس انداز نال مرتب فرمایا ہے کہ دنیا ہر انسان نو دنیا دے اندر آزمایا جاتا ہے اور امتحان اور ابتلاء دے اندر مبتلا کیتا جاتا ہے۔ آزمائش دیاں مختلف اقسام نے اور مختلف وجوہات نے۔ آزمائش دیاں اقسام دے اندر تنگی بھی ہے اور فراوانی بھی ہے، آسانی بھی ہے، دولت بھی، ریل پیر بھی ہے اور دولت دا فقدان بھی ہے، بیماری بھی آزمائش ہے، تندرستی بھی آزمائش ہے، اولاد دا مل جانا بھی امتحان ہے، اولاد دا نہ ملنا بھی امتحان ہے۔ ہر صورت دے اندر ہر انسان دنیا دے اندر آزمائش کے مراحل طے کرتا ہے۔ اور خالق کائنات نے قرآن کریم دے اندر کئی ایک مقامات تے بڑی وضاحت کے نال انبیاء کرام علیہم السلام دیاں زندگیاں، انہاں دیاں سیرتاں دا تذکرہ فرمایا ہے کہ اللہ دے نبی حکمران بھی سن، یعنی کچھ انبیاء ایسے جنہاں نو اللہ نے انہاں دے علاقے اور خطے اور سلطنت دی بادشاہی بھی عطا فرمائی، یعنی نبی بادشاہ بھی بنے۔ اور کچھ انبیاء ایسے نہیں کہ اللہ کو رو رو کے روٹی مانگ لے، یا اللہ روٹی دے دے۔ کچھ نبی ایسے کہ 12 پتر، تو کچھ نبی ایسے رو رو کے چٹے آگے اللہ نے ایک پتر بھی عطا نہیں۔ تو یہ ساری کیفیتاں ساڑھے سامنے نے قرآن ان چیزاں نو کیوں بار بار بیان کر رہے ہیں؟ صرف اس واسطے کہ کائنات دے لوگوں، اگر اللہ دیا نعمتاں دے نال تو انہوں نواز دیتا جائے تو پھر شکر کرنا ہے۔ اگر نعمتاں تو ایسیاں نعمتاں جنہاں نو تسی نعمتاں سمجھ دیو یا جنہاں دا تقاضا کر رہے ہو، اگر انہاں تو محروم کر دیتا جائے تو پھر کی کرنا ہے؟ صبر کرنا ہے۔ جو مانگ دے ہو، جو چاہی جائے انہیں نال نوازے آ جائے تو پھر شکر کرنا ہے۔ اگر تھوڑیاں ڈیمانڈاں پوریاں نہ کیتیاں جان کہ تھوڑیاں مطلوبہ چیزاں تو محروم کر دیتا جائے تو پھر صبر کرنا۔ تو دونوں صورتاں دے اندر امتحان ہے کہ نہیں؟ آزمائش تو بعض اوقات ایسا ہوتا ہے کہ انسان نو اگر بندہ سمجھتا نعمتاں مل جان یہی بہتر ہے، اسی شکر بڑا کریں گے، پر جدوں مل جاندیاں نے نا، قرآن پھر انسان دیاں کیفیتاں نو بیان کر رہے ہیں۔ جدوں مل جائے تو پھر رب نو بھول جاندا ہے، تے جدوں چھن جائے تو پھر رون لگ پیندا ہے، پھر دل ایدا کمزور پہ جاندا ہے۔ پھر انسان دے اتے بعض اوقات نعمت اللہ دی نعمت اس انداز دے اندر ہوندی ہے کہ او دے اتے بیماری آ جاتی۔ تسی کہو گے بیماری نعمت، اولاد دا نہ ملنا نعمت، بھوک کٹنا نعمت ہے؟ جی ہاں، اللہ انسان دی فطرت تو واقف ہے۔ اگر اینو صحت اور تندرستی دیتی، اللہ دی یاد تو غافل ہو جائے گا اور اپنی آخرت کو تباہ کر بوے گا۔ لیکن بیماری دے اندر اللہ دی قسم بڑے بڑے بگڑے تیڑے ویکھے، بیماری آئی نا
زندگی گزری عیش و عشرت دے اندر، اللہ دی بغاوت تے معصیت و نافرمانی دے اندر، شراب تے نشے دے اندر توت رہ کے مسجد دا کدی منہ نہیں ویکھیا، صحت تندرستی سی تے اللہ دا باغی سی، بیماری آئی تے رب دا ولی بن گئے، بیماری آئی تے اللہ دے ایسا قریب ہویا کہ پھر اپنے واسطے دعاواں تو اپنیاں رہ گئیاں، اگر کسی واسطے بھی ہاتھ چک لیندے تے مالک دا ہاتھ خالی نہیں۔ سبحان اللہ، بیماری نعمت بنی کہ نہ؟ بعض اوقات ازمائشاں ظاہری تکلیفاں نے، لیکن انہاں دے اندر انسان واسطے اتنیاں بڑیاں نعمتاں اور اتنا رب دا فضل تے کرم چھپے ہے، انسان ہر حال دے اندر اپنے مالک نال جڑے، اگر وہ دی مطلوبہ چیز مل گئی تے شکر کرے، اگر محروم کر دیتا گیا ہے تو صبر کرے۔ اور خالق کائنات نے فرمایا کل کائنات ہی امتحان دے اندر، ضروری نہیں کہ کسی بندے نو گناہاں تے جرماں دی وجہ تو پکڑا جائے، اگرچہ ایمان والیاں واسطے اللہ دا ایک انعام ہے، جو دکھ آئے مصیبت آئے، حتیٰ کہ محبوب نبی نے فرمایا کنڈا بھی چبے، مومن نو کنڈا بھی چبے، چھوٹی تو چھوٹی تکلیف آئے کالے نہ پہ جایا کرو، بے صبرے نہ ہو جایا کرو۔ میرے آقا فرماندے نے مومن نو کنڈا بھی چبے نا، یہ دے بدلے چے بھی اللہ مومن دے گناہ ہی معاف کر دے۔ سبحان اللہ، ایک تکلیف نعمت بن جاندی، بیماری نعمت بن جاندی ہے، ازمائش اولاد تو محرومی یا اولاد دی نافرمانی، حضرات یہ نعمتاں بن جاندیاں نے۔ اللہ ہر نعمت کی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ پہلی تے گل ہے یا اللہ اسی ازمائشاں جوگے نہیں، یا اللہ ازمائشاں تو محفوظ فرمائے، کہ ایسا نہ ہوئے تکلیف آئے تے اور نہ شکرے ہو جائے۔ کئی ایسے بھی تو دنیا کے لوگ ہیں، بیماری آئی تے اللہ دا اور باغی، یا اللہ تینوں انہاں تکلیفاں واسطے میں ہی نظر ہونا، تینوں انہاں گھاٹیاں جوگا میں ہی لبا، میری برادری، میرا شریکہ، میرے بھرا، میری قوم تے میرا قبیلہ ترقیاں کر گئے، اللہ تندرست بھی سارے، مالدار بھی سارے، اولاداں بھی سارے، انہاں نقصانات تے گھاٹیاں جوگا تینوں میں ہی نظر ہونا، کہ ایسا نہ ہوئے ازمائش آئے بھی تے پھر بھی اللہ دا قرب نصیب نہ ہوئے۔ اللہ اپنی رحمت دے نال سانو ازمائشاں تو محفوظ فرما، اور اگر ازمائش آ جائے تے اللہ پھر صبر دی توفیق عطا فرمائے۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ سبحان اللہ، اے کائنات دے لوگوں، اسی سارے نو ازمانے بشیء من الخوف، چند چیزاں دے اندر وہ خوف ہے، والجوع بھوکے، ونقص من الاموال، وہ مال دا گھاٹا تے خسارہ، کاروبار دا گھاٹا، والانفس تے پیاریاں دیاں جدائیاں، کدی پیاریاں نو کھو کے میں ازمانا، کدی مال وچ گھاٹا پا کے ازمانا۔ فرمایا اس سارے نو ازمایا جاندا ہے، اے میرے حبیب وبشر الصابرین، جڑا صبر کرنے والا ہے نا انہوں جنت کی بشارت سنا۔ سبحان اللہ، صبر کرنے والا کون ہے؟ الذین اذا اصابتهم مصیبہ، جدوں بھی کوئی تکلیف ازمائش آئے، قالوا انا للہ وانا الیہ راجعون، کو پیارا جدا ہویا بندہ اسے ویلے کہندا ہے او بھی رب دا سی، ممی رب دا ہی۔ انا للہ، ہم سب کس کے لیے ہیں؟ وَإِنَّا إِلَيْهِ، اور اسی کی طرف ہم نے اسی کی طرف لوٹنا ہے، پلٹنا ہے، اسی کی طرف جانا ہے۔ جیڑی چیز کھس گئی وہ مال بھی رب دا تے میں بھی رب دا، تے پھر پریشانی کا دی، پھر دکھ تے مصیبت کا دی، حضرات پھر رونا تے پٹنا کا دا۔ میں قربان جاواں کہیں جناب ہر کے کائنات کسی بندے میں اس کو بغیر نہیں جے رکھا دا، اور جتنیاں ابتلاواں جتنیاں آزمائشاں اللہ والے نو ہوندیاں ہیں۔ کوئی کہے جناب سارے اے جننے بیمار نے سب گناہگار، بلا شبہ اللہ کہتے ہیں کلن اخذنا بذنبہ، اسی جدوں پکڑنے ہیں نا لوگاں نو کہ انہاں دے گناہاں دی وجہ تو پکڑنا،
یہ بھی اللہ دا قانون ہے. بعض اوقات گناہگاراں نوں انہاں دے گناہاں انہاں دے برے اعمال دی وجہ تو پکڑیا جاندا ہے. بعض اوقات اللہ بندیاں دے تکلیفاں نازل کردا ہے انہاں نوں مزید پاک کرن واسطے، مزید صاف کرن واسطے، تکلیف دی وجہ تو بندہ مومن دے گناہ مٹان واسطے. ہن انبیاء نوں تکلیفاں آئیاں، پریشانیاں آئیاں، گناہ تے ہے کوئی نہیں، اللہ نے انہاں دے دکھ مسلط کیتے نے، آزمائشاں پائیاں نے انہاں نوں اپنے قریب کرن واسطے. انبیاء نوں مزید اللہ دا قرب نصیب ہو جائے. اور جتنی آزمائشاں نبیاں تے آئیاں نے نا انہاں دی امتاں تے نہیں. اور میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو تمام انبیاء دے اوتے جتنی مشکلات آئیاں نے نا، جنی آزمائشاں آئیاں نے، سارے تو ود کے محمد کلے تے آزمائشاں صلی اللہ. ایسی اذیتاں کدی نفسیاتی، کدی ذہنی، کدی دلی، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے آزمائشاں کدی بلال دی وجہ تو دکھ دل مصطفیٰ دے اوتے، کدی سمیہ دی وجہ تو دکھ دل مصطفیٰ دے اوتے، کدی پاک پیغمبر دیاں بیٹیاں دی وجہ تو دکھ دل مصطفیٰ دے اوتے. حضرات دلاں دے دکھ جسماں دیاں تکلیفاں نالوں زیادہ سخت ہویا کردے نے. اور محبوب کریم علیہ السلام نے فرمایا لوگو جدو مینوں بخار چڑھدا ہے نا تے تواڈے دو بندیاں جنہ چڑھدا، تواڈے دو بندیاں جنہ چڑھدا ہے. حضرت ابن مسعود رضی اللہ عنہ بول بیٹھے اللہ رسول پھر تہاڈا اجر بھی تے بہت ہی ہے نا، پھر جدوں تانوں اجر ملدا ہے تے اجر بھی تے کئی گنا ساڈے تو زیادہ ملدا ہے. فرمایا یہ تے گل ٹھیک، اگر میری تکلیف زیادہ ہے تے صبر کرن تے میرا اجر بھی زیادہ ہے. میں قربان جاواں میرے اور تہاڈے محبوب کریم پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو آزمایا گیا ہے. اور تمام انبیاء دیاں آزمائشاں رب دا قرآن بیان پیا کردا ہے. کڈو نا سورہ انبیاء، کدی کوئی نبی روندا پیا، کدی کوئی نبی اللہ دے سامنے گڑ گڑا رہے ہیں. حضرات پتہ دے نا انبیاء روندے رہے، کوئی 40 سال رویا، رب نے اتنا تڑپایا پتر دی جدائی دے اندر، کوئی 18 سال رویا بیماری دے اندر. اللہ نے ترس، اللہ نے جڑا وقت مقرر ہے اس تو پہلے اپنا فیصلہ نہیں سنایا. پیغمبر حضرات غور کرے آجے داستانہ سن کے سانو ترس آ رہے ہیں، پر رب کائنات نے ازمایا، کائنات نو پیغام پہنچایا. اے دنیا دے لوگو نبیاں دیاں ازمائشاں، انبیاء دیاں تکلیفاں تہاڈے سامنے ہیں. جے تکلیف لمبی ہو جائے، جے مصیبت لمبی ہو جائے، دکھ بڑا ہو جائے، بیماری بڑی ہو جائے، پریشان نہیں ہونا. انبیاء دی سیرت تے غور کر لے آجے، لمبیاں تکلیفاں، لمبا رونا، روندے رہے دیر تک رب دے سامنے روندے رہے. تکلیف جتنی بھی لمبی آئی روندے رہے، پر مالک دا در چھڑیا نہیں. اللہ تو علاوہ کسی دے سامنے التجا نہیں کیتی، منادی نہیں کیتی، ہاتھ نہیں اٹھائے، مالک دا در نہیں چھوڑیا. انبیاء دی سیرت فرمایا روندے رہے، پھر میں انہاں دے اوتے فضل بھی کر دیتا ہے، میں انہاں تے کرم بھی کر دیتا ہے. حضرات ایک نبی ہے، ایک 40 سال روندا رہے ہے، رب کائنات نے ایدے دکھ دور نہیں کیتے. ایک 18 سال بیماری دے اندر جناب ایوب روندے رہے، اللہ نے جلدی دکھ دور نہیں کیتا. ایک مچھلی دے پیٹ دے اندر گیا ہے، چھیتی سن لیاں او دیاں مرضیاں کدے تے کدوں ترس کھائے کدوں سن لوے. فرمایا وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ پڑھ لو سبحانک إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ. فرمایا میرے حبیب مچھلی والے دی گل سنا دیا. وَظَنُّونَ مچھلی والا اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ. جدوں مچھلی دے پیٹ دے اندر چلا گیا، دریا دے جناب عبور کردے ہاں، کشتی تو چھاڑ ماری، اپنے مالک کی اجازت تو بغیر آئے، کشتی ڈولن لگ پئی. آفیت سمجھی میں اتر جاواں، کشتی والے بچ جان گے. رب نے مچھلی نو حکم دیتا، نہیں مچھلی یہ جلدی کر، میرا ایک مہمان آ رہے ہے، ذرا ایدی خدمت کر، ایدی حفاظت کر. اے اللہ دا کولڈ سٹور، کولڈ سٹور ایدی اندر محفوظ کیتا جائے گا.
نقصان نہیں پہنچن. حضرات جناب یونس علیہ السلام چلے گئے مچھلی دے پیٹ دے اندر. اگے قرآن کہہ رہے ہیں فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ سنیا جرم بار ہو گیا, اللہ خطا کار ہو گیا, اللہ اپنی رحمت دے نال معاف فرما دے. اللہ تیرے تو علاوہ کوئی الہ نہیں. اللہ سنیا تو بڑا ہی پاک ہے, اللہ میں خطا کار ہاں, اللہ معاف فرما دے. فرمایا فاستجبنا لہو ونجیناہ من الغم. اساں اس پیغمبر دی سن لئی, او دے سارے غم مکا دیتے, او دے غمہ کو نجات عطا کر دیتی. حضرات ذرا غور کرے آجے, بات لمبی نہ ہو جائے. انبیاء نو آزمایا گیا, مصیبتاں تکلیفاں آئیاں, کئی پہلو کئی امداد, اور نبیاں دے اوتے کئی کیفیتاں نمائشاں دیاں. ہر نبی نے در ملیا تے کلے رب دا. انبیاء نے نفع نقصان دا مالک بولو کنوں سمجھے؟ اللہ دیاں مرضیاں کدیاں کدوں سن لوے, پھر سارے دیاں سنیاں, انہاں دے دکھ دور کیتے, انہاں دیاں پریشانیاں نو ختم کیتا. اس واسطے مصیبت آئے, ازمائش آئے, تکلیف آئے, بیماری آئے, سب تو پہلو کی کرنا ہے, اپنے مالک دے نال اپنا رابطہ مضبوط کرنا ہے. دعا دا کدی بھی دامن, دعا دا دامن نہیں چھڑنا, اور دعا کرنی ہے اللہ دے کولوں یقین دینا. اللہ فرماندے نے انا عند ظن عبدی بی, میرا بندہ میرے بارے جیویں دا گمان کردا میں اونج دا ہی اودے نال معاملہ کردا, میں اونج دا معاملہ. اگر بندہ ساڈی پتہ کی حالت ہے, نماز پڑھنے ہیں ٹھونگا بچ, دوسری قدمات سے اٹھنا ہے, اے جناب نماز گھٹ لگدی ہے تے اٹھ کے بیٹھ کے بہت ہی لگ جائے, اے بیٹھ کا کٹ دے پیا. نہ سجدے دے اندر وہ سکون ہے, دعا دی قبولیت ہے, سجدے دے اندر تشہد دے اندر دعا دی قبولیت ہے, نہ تشہد دے اندر وہ سکون ہے, نماز تے اذان دے درمیانی وقت دے اندر دعا دی قبولیت ہے, نہ اس وقت کی قدر ہے. جماعت کھلوتی نہیں ہے, چلو دو چار گاٹ توڑ ہی لواں, انہوں پتہ ہی نہیں جماعت کھڑی ہون تو پہلو اذان تو بعد تے جماعت کھڑی ہون تو پہلو جڑا وقت ہے نا, اس وقت جیڑی بھی دعا کیتی جائے, کملی والے محبوب نے کہا اللہ اس دعا نو رد کردا ہی نہیں. سبحان اللہ, اور دعا دی قبولیت دی کڑی ہے. دوڑے آپ بھجے آپ, جماعت کھلو گی اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ, لو جی سلام پھرے آپ تے ہاتھ چکے ربنا دے دعا ہو رہی. یہ معنی پتہ کی ہے, یا اللہ دینا ہی تے دے, نہیں دینا تے تیری مرضی, میرے کو ٹائم گاہ کھلوتے نے, دکان کھلی ہے, اللہ میرے کو ٹائم نہیں, جے دینا ہی تے دے دے, نہیں دینا تے نہ سونیا. اللہ دے کولوں اس یقین نال, اس خشوع نال, اس خضوع نال, اس توجہ نال, اس یکسوئی دے نال اللہ دے سامنے دستے دعا دراز کریا کر. وہ ویندا بھی پیا تے ڈائریکٹ سندا بھی پیا, صرف سندا نہیں بلکہ میرا دکھ تے دکھی کوئی نہیں, اس تو بڑیاں بھی بلاواں ہون تے او ٹالن تے قادر. سبحان اللہ, او ٹال سکدا ہے, مصیبتاں تو چھٹکارا عطا کر سکدا ہے. اس واسطے پہلا کام ہے دعا. کی کرنا ہے؟ اور کرنی ہے پورے یقین نال, پورے اعتماد نال. اور دوسرا کام کی ہے استغفار, گناہ دی معافی, گناہ تو معافی دے طلبگار بن جاؤ. کتنی بھی بڑی مصیبت ہوئے, کتنی بھی بڑی آزمائش ہوئے, فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا. کوئی بھی مصیبت پریشانی آئے, استغفار دا ورد تسی شروع کر دے ہو, اللہ اپنی رحمت دے نال تواڈے سارے غموم و غموم ہی دور کر دے گا. اور فرمایا انہو کان, او تے ہے ہی معاف کرنے والا, یرسل السماء علیکم مدرارا. جے رزق نہیں, رزق دی کمی ہے, استغفار شروع کر دیو کثرت دے نال, اللہ آسمان تو برکتاں دا نزول فرما چھڑے گا. یہ جڑا مدرار ہے
یہ تو مراد صرف بارش نہیں، یہ تو مراد رحمت ہے، یہ تو مراد پروردگار دی رحمت دا نزول ہے۔ فرمایا انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین۔ مال نہیں، استغفار کر مال مل جائے گا، اولاد نہیں، استغفار کر اولاد مل جائے گی، اموال وبنین وجعلناکم جنات وجعلناکم انہارا۔ اللہ نہرہ جاری کر دوے گا، اللہ دا کرم تے فضل تے برکتہ رحمتہ ہو جان گیاں استغفار دے نال۔ اللہ کثرت نال استغفار کرن دی توفیق عطا فرما۔ حضرات آگے چلے آجے تیسرا عمل، اگر ہموم و غموم نے پریشانیاں تکلیفاں بیماریاں تے او عمل اللہ دا ذکر، ذکر الہی، اللہ دی یاد، اللہ دی تسبیح دے کلمات۔ حضرت اسماء بنت عمیس رضی اللہ تعالیٰ عنہ کہنی ہے، مینوں اللہ رسول کہندے نے اسماء تینوں ایک ایسا کلمہ نہ دسا جڑا کلمہ پڑھنا تیری ہر تکلیف ہی دور ہو جائے۔ اللہ دے محبوب وہ کیڑا کلمہ؟ فرمایا پڑھیا کر جدوں بڑی بھی تکلیف ہوئے نا تے پڑھیا کر اللہ اللہ ربی ولا اشرک بہ شیئا۔ اللہ ربی دو بار اللہ کہنا، اللہ اللہ ربی ولا اشرک بہ شیئا۔ اے کلمہ پڑھ لیا کر، اللہ تیری ہر تکلیف دور کر دے گا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے پاک پیغمبر علیہ السلام نو جدوں آپ کوئی تکلیف آیا کر دی، نبی پاک دے نال حضرات کتنا لمبا عرصہ گزارن والے صحابی حضرت انس رضی اللہ عنہ کہندے محبوب نو کوئی تکلیف آیا کر دی، پاک پیغمبر علیہ السلام پڑھیا کر دے یا حیو، پڑھ چھڑو یا حیو یا قیوم برحمتک استغیث۔ دو کلمے حضرات، چار الفاظ، یا حیو یا قیوم برحمتک استغیث۔ اے کلمے تسی پڑھ لیا کرو۔ حضرت انس کہندے نے نبی پاک جدوں دکھی ہوندے، پریشان ہوندے، تکلیف ہوندی، غم ہوندا، صدمہ ہوندا، بیماری آ جاندی، پاک پیغمبر اے کلمے پڑھ دے، اللہ دکھ دور کر دیندا۔ یا حیو یا قیوم برحمتک استغیث۔ اللہ انہاں کلمیاں دی برکت نال ساڈے سارے دکھ ہی دور کر، اللہ پریشانیاں دور کر دے۔ حضرات چوتھا بڑا عمل، پریشانیاں تو چھٹکارے تے نجات دا چوتھا بڑا ذریعہ وہ پتہ کی ہے؟ وہ ہے رب دا قرآن۔ سبحان اللہ، بولو کی ہے؟ رب دا قرآن۔ اللہ دی قسم دکھ دور ہون گے قرآن دے نال۔ میں جنیاں گلاں ہن تک بیان کیتیاں نے، یہ ساریاں کتھوں کیتیاں نے؟ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ دے ذکر نال دلاں دا اطمینان ہے، استغفار نال غماں تو نجات ہے، دعا دے نال مصیبتاں تو چھٹکارا ہے۔ یہ سارا کچھ کتے لے ہے؟ قرآن۔ ارے بولو حضرات، سب تو بڑا ذریعہ دکھ دور ہو جان گے قرآن نال، بیماریاں کٹ جان گیاں قرآن نال، پریشانیاں مک جان گیاں قرآن نال، برکتاں ملن گیاں قرآن نال، رحمتاں دا نزول ہوئے گا رب دے قرآن نال۔ اللہ دی قسم اٹھا کے کہنے لگے ہاں حضرات گل پلے بن کے لے جاؤ، قرآن دی تلاوت کر دے اندر کثرت دے نال تسی کریا کرو، اللہ دیاں رحمتاں اپنی اکھاں نال اتر دیاں ویکھو گے۔ میں قسم چوک کے کہہ رہا ایسے توجہ کرے جی، میرا گوڑے چھاڑ دے دیکھو کڈا لمبا جلسہ ہو گیا، تھک کے گوڑے بھی پھڑ لے گھڑی صاحب تے پونا گھنٹہ بھی بہتا لگ رہا ہے، یہ تے میں صاحب لا لیا کیوں جی لایا جے تے پھر تھکے بیٹھے سون دے لائیے کی اللہ کا۔ ایسے توجہ کریو میرے ہائے سبحان اللہ، یہ سکینت ہے سبحان اللہ، بڑی گل میرے سو ہی نہ جایا جی۔ حضرت ابو سعید خدری رضی اللہ کہتے ہیں میں قرآن پڑھنا سا، پھر قرآن دی تلاوت کر رہا سا تے میرا بیٹا لاگے ستا ہے تے پرا نا گھوڑا بجے، میں تلاوت کرنا تے گھوڑا ٹپن لگ پیا،
بدکن لگ پیا پڑکن لگ پیا حتیٰ کہ میرے خطرہ پہ گیا گھوڑا کلا پٹا جائے گا میرے بچے دے اتنے پیر کھر مار دے گا نقصان ہوئے کہنے میں تو متوجہ ہوا تلاوت روکی تے گھوڑا بھی روک گیا میں پھر قرآن پڑھن لگ پیا تے گھوڑا پھر اسی کیفیت دے اندر بڑکن لگ پیا بدکن لگ پیا کہنے میں پھر پریشان بچے نقصان نہ ہو جائے بیٹا ستا ہے میں تلاوت روکی گھوڑا بھی کھلو گیا تیسری مرتبہ بھی ایسا ہی ہویا نماز فجر تو بعد محبوب نبی دے سامنے رات دا قصہ بیان کیتا ہے پاک پیغمبر فرماتے نے اے ابو سعید اے اسید بن حضرت اسید بن حزیر دی گل ہے غلطی لگی رضی اللہ تعالی اے اسید یا بنا حزیر اے رات جڑا معاملہ تو ویکھیا ہے اللہ دے رسول میں کی وینا ایک بدلی دا ٹکڑا ہے بدلی او دے اندر نکیاں نکیاں لائٹاں جگدیاں نے پئیاں سبحان اللہ میں تلاوت کر رہا اور روشنی میرے قریب آ گئی میں تلاوت روکی تے روشنی دور جان لگ پئی روشنی بلند ہونے لگ پئی حتیٰ کہ میری نظراں تو اوجل ہو گئی روشنی غائب ہو گئی نبی پاک فرمان لگے یا ابن حزیر اے اسید ابن حزیر تلک الملائکہ تنقل صوتک حسید او تے اللہ دے فرشتے سن جڑے تیری قرآن دی تلاوت سنن آ گئے تو قرآن پڑھنا سا پیا قرآن دی تلاوت کر رہا سے تیرے گھر دے اندر رب دی رحمت دے فرشتے نازل ہو گئے اور اسید لو قرأت لأصبحت اگر صبح تک تو قرآن دی تلاوت کرتا رہتا فرشتے تیری تلاوت دے اندر ایسے مگن ہو کے سن رہے سن کہ لوگاں دیاں نظرات تو اوجل ہونا تے غائب ہونا فرشتے یہ تبدیلی پیدا ہی نہ کر دے فرشتے اپنے وجود نو غائب ہی نہ کر دے صبح تک تلاوت کرتا رہندا فرشتے تلاوت دے اندر مگر نہیں دے تے لوگ آ کے اپنی اکھاں نال رحمت دے فرشتیاں دا دیدار کر دے سبحان اللہ قرآن دے نال رحمتاں اتردیاں ویکھو گے قرآن دے نال نسلاں سمرن گیاں قرآن دے نال گھراں دی اصلاح ہوئے گی گھراں دے دکھ دور ہون گے گھراں دیاں بے برکتیاں ختم ہون گیاں گھراں دیاں ناچاکیاں ختم ہون گیاں اج گانے چل دے نے پے تیری جیب وچ شیطان پیا بول دے تیرے گھر دے اندر ٹی وی چ شیطان پیا بول دے مذاہبیر تے شیطان دے برتن کھڑک دے نے پے حضرات ڈھول ٹمکے تے باجے گاجے بانسریاں تیرے گھر دے اندر کھڑکدیاں نے پیاں خوشی آئے حاجی تے نمازی دا گھر مسلمان دا گھر نہیں لگدا غمی آئے صفے ماتم وچ جاندی ہے خوشی تیری شریعت دے مخالف اقدام غمی تے بھی غیر شرعی عمل تیرے گھر دے اندر آ جان حضرات برکتاں کتھوں ملن گیاں رحمتاں کتھوں ملن گیاں اس واسطے آؤ جتھے گانا چل رہا پیا اللہ دی قسم اتھے قرآن چلے تے تیرے گھر دا ماحول بدل جائے گا تیرا گھر برکتاں تے رحمتاں دا میور و مرکز بن جائے گا آسمان تو بھی برکتاں دا نزول ہوئے گا زمین بھی اپنا سینہ پھاڑ کے تیرے واسطے خزانے باہر کر چھڑے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر شان قرآن شان قرآن حضرت مولانا نعیم الرحمان اللہ جزاک اللہ ہر شخص پریشان ہے کئی آ کے دعاواں کر رہے کری صاحب حضرت جی دعا کرے آجے اولاد آنکھیں نہیں لگ دی پتر نہ فرمانے رشتہ کرن لگے اللہ دی قسم شریف کران دے لوگ بھی سانو تے پتہ ہے نا اینا سینیاں دے اندر ساڑھے مسلمانہ دے کتنے رات چھپے نے آگے کہنے نے بچیاں دا ماحول تے اساں اچھا رکھے ہے تربیت دینی کیتی ہے پر رشتہ ایک بڑے شریف لڑکے دا ایک نیک تے نوازی لڑکے دا حافظ قرآن دا آیا ہے تے بچی نے رشتہ ریجیکٹ کر دیا قاری صاحب مولانا دعا کرو بچی نے رشتہ ٹھکرا دیتا ہے اللہ دی قسم ہے کچھ دن پہلے دی گل ایک عالم دین نے اپنا رونا میں سنایا تو میری آنکھاں ڈول گئی کہنے لگے میری بچیاں پردے والیاں نمازی دین پڑھایا دین سکھایا کہ میرے خاندان دا ایک بڑا نیک بچہ کہ بڑا عالم تے قابل بچہ وہ دا رشتہ آیا ہے میری بچی نے میرے تے میری بیوی دے سامنے کھلے لفظ کیا ہے اگر اتنے میرا رشتہ کیتا تے میرے مریضہ منہ دیکھو گھراں دا ماحول حضرات اس قدر بگڑ گیا شریف خاندان میں تانوں شریف نمازی حاجی کرانیاں گلاں سنا رہے ہیں جڑے لوگ بڑے متقی تے پرہیزگار نے اج روندے نے پے بچیاں واسطے جو اسی چاہنے ہیں وہ بچیاں نہیں چاہدیاں پتراں واسطے جو اسی چاہ رہے ہیں وہ پتر نہیں چاہدے
ساڈی گل سنن لئی تیار نہیں، اپنی مرضیاں پہ کردے نے۔ لوگو جنہاں گھراں دے اندر رب دا قرآن آ جائے پھر انہاں گھراں دے اندر ایسیاں برکتاں تے رحمتاں دا نزول ہوندا ہے، جنہاں اولاداں نو قرآن تے لگایا جائے، قرآن پڑھایا جائے، ترجمہ پڑھایا جائے، قرآن سمجھایا جائے، پھر انہاں دے سینے بھی منور ہو جاندے نے، انہاں دے وجود بھی منور ہو جاندے نے۔ فرمایا جڑا قرآن ہے نا، قرآن پتہ کی انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا على ربهم يتوکلون۔ کائنات دے لوگو اے جڑا قرآن ہے، قرآن جدو لوگاں نے سامنے اللہ دا قرآن پڑھیا جائے، اللہ دا ذکر کیتا جائے کہ مومنہ دے دلانو جلا مل دیئے۔ جدو قرآن دیا آیات پڑھیاں جان، قرآن دیا آیات دے نال مومنہ دا ایمان توجہ ہے جی میرے بل، قرآن نال مومنہ دا ایمان ودن لگ پیندا ہے۔ قرآن دیا آیات پڑھیاں جان تے مومنہ دے دلانو جلا مل دیئے، تازگی مل دیئے۔ قرآن دلان دی جلائے، سنیو گل، قرآن دلان دی جلائے، قرآن روحاں دی غذائے، قرآن مشعل راہ، قرآن دستور حیات، قرآن منشور زندگی ہے۔ حضرات قرآن دی خیر و برکت دا ذریعہ، قرآن دے ہموم و غموم تو نجات دا ذریعہ اللہ دا قرآن ہے۔ اور میرے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی دعا پتہ کی، اللہم اجعل القرآن ربیع قلبی ونور صدری وجلاء ہمی۔ اللہ سونے قرآن نو میرے دل دی، اللہ قرآن نو محمد دے دل دی بہار بنا دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ قرآن نو میرے دل دا نور بنا دے، اللہ قرآن نو میرے سینے دا نور بنا دے، اللہ قرآن نو میرے ہموم و غموم تو نجات دا ذریعہ بنا دے۔ کون کہہ رہے ہیں؟ میرا محبوب سونا محمد کہہ رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ حضرات آج گھریلو پریشانیاں، نہ چاکیاں، اولاداں دیاں نہ فرمانیاں، یا جناب لڑائیاں جھگڑے، بے برکتی، مال موجود ہے لیکن پوریاں نہیں پہ رہی ہیں۔ حضرات ذرا غور کرے آجے، قرآن خالق کائنات کی طرفوں گرنٹیڈ ہے، قرآن ضامن ہے ہر مصیبت اور چھٹکارے تو نجات کا قرآن ضامن ہے، قرآن گرنٹیڈ ہے۔ اگر اسی قرآن دے اتے یقین نہ کریے، یہ ساڑی بے یقینی دی کیفیت ہے۔ بیمار قرآن حکیم ہے کہ قرآن نیم حکیم نہیں، قرآن کامل حکیم ہے، قرآن اکمل حکیم ہے۔ حضرات جی اس بات پہ یقین آ جائے نا کہ اللہ دی قسم کدی کوئی بیماری ساڑے نیڑے، بیماریاں نیڑے نہ آن، غم قریب نہ آن، جنہیں دل دے اتے قرآن نازل کیتا گیا۔ وہ محبوب بھی کہہ رہے اللہ قرآن نو محمد دے دل دی وہ لوکی بنا دے، بہار بنا دے۔ اور حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، فرمانا اللہ سونے میری دعا ہے میں پڑھدا رہا قرآن اللہ آمین گل تیرے ذکر رتب اللسان اللہ میری پڑھ دیاں ہی نکلے جان اللہ، اے ساڑی پڑھ دیاں ہی نکلے جان اللہ، ملے پاک نبی دا بیڑائے میرے ویر مسافر سوچ درا اس جگ تے اکو پھیرائے، اتھوں نظر بچا کے تر چلیے ساڑا اگے سفر لمیرا۔ حضرات مولانا نواز صاحب دا حکم ہے، مولانا نواز زیاد صاحب دا میں پورا کر دیا۔ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ کدی تعارف کرانا قرآن دا، فرمانا اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے، اللہ دی محبت دی چٹھی، اللہ دا محبت نامہ، اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے، کلن والا اے دا رب رحمان ہے، ہاتھ جبریل جیڑا چٹھی رسان ہے، لوح محفوظ بچوں کلی الہیہ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیہ۔
کھول کے کن سن لے میرے ویرا ہوئے، کھول کے کن بس سن لو. قاری صاحب کا آرڈر آ گئے، یہ بہت ماشاءاللہ نا پابند نے موقع انہاں نوں ساڈا پتہ نہیں تے نہ تہاڈا پتہ، یہ ساڈے وچ نا نویں نویں آئے نے، اللہ خیر ہولی ہولی لگ جائے گا پتہ انشاءاللہ. فرمانا کھول کے کن سن لے میرے ویرا ہوئے، کھول کے کن سن لے میری یہ بہنانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نہیں. اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی، اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی. اج کل موت تیرے سر اتے آئی آ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ. اچھا ایک گل تانوں نا سوال کرنا ہے، مینوں ایمان والے دسیا جی قرآن اللہ نے کلیا ساڈی ہدایت اور رہنمائی واسطے. قرآن برکت بھی ہے، رحمت بھی ہے، شفا بھی ہے، نور بھی ہے، دلاں دی جلا بھی ہے، روحاں دی خزا بھی ہے. مینوں ایمان نال دسو کنا چیر ہو گیا قرآن مکمل پڑھے نوں؟ کدوں دا ختم کیتا ہے مکمل قرآن؟ کہ یاد ہے کسی نوں؟ کدی رمضان. چلو ماشاءاللہ مبارک. کتے اس مجلس سے کوئی ایسا بندہ تے نہیں بیٹھا کہ جدی زندگی گزر چلی ہے لیکن اجے تک ایک ورا بھی قرآن پورا نہیں پڑھا. ایک نسخہ سن لو، بڑا آسان عمل، آسان طریقہ ہے. اگر کوئی بندہ ایک رکوع کنا ایک رکوع روزانہ پڑھے، ایک دن چ صرف ایک رکوع پڑھے، 5 منٹ 7 منٹ، وہ بڑا سلو پڑھے 10 منٹ قرآن دے روزانہ ایک رکوع پڑھے، صرف ایک سال وچ قرآن پورا پڑھ سکتا. گن لو، شمار کر لو، گن لو. ایک رکوع روزانہ پڑھن والا سال وچ قرآن مکمل. جڑا بندہ ایک پائیا روزانہ پڑھے نا ربع 4 رکوع پڑھے روزانہ، سپارے دا چوتھا حصہ، اے 15 منٹ 20 منٹ لا لے، ادھا گھنٹہ لا لے، اون جنہ لگدا نہیں آوا تے بہت ہی چھتی پڑھ لے، وہ بندہ صرف 4 مہینے چ پورا قرآن پڑھ سکتا. یار جے روزانہ 20 منٹ یا ادھا گھنٹہ اس کتاب نو نہ دے سکیے جڑی کتاب ساڈے واسطے آئی، برکت تے رحمت تے نور تے شفا بن کے تے دلاں دی جلا تے روحاں دی غذا بن کے ادھا گھنٹہ بھی نہ دئیے تے پھر کادا قرآن دا تعلق ہے 4 مہینے چ قرآن مکمل ہو. جڑا بندہ ادھا سپارہ روزانہ پڑھ لے 2 مہینے چ قرآن مکمل، جڑا ایک سپارہ روزانہ پڑھے 1 مہینے چ قرآن مکمل، ایک سپارہ روزانہ پڑھ نہیں، ایک رکوع بھی نہ پڑھیا تے سال وچ ایک بار قرآن بھی مکمل نہ ختم کیتا، پھر ایک قرآن نال کوئی تعلق نہیں ہے. اور ایک نسخہ اور سن لو، جڑا بندہ مزدوری کردا ہے، نوکری کردا ہے، دیہاڑی کردا ہے، کہندا میری آمدنی چ میری پوری نہیں پیندی، پوری نہیں پیندی تے کی کرنا ہے؟ اوور ٹائم لانا. یا کوئی کاروبار کر رہا ہو کہندا میں سائیڈ بزنس کرنا ہے، اللہ دی قسم اٹھا کے کہنا جڑا کام کر دیو کری جاؤ، اوور ٹائم بھی نہ لایا جے، نہیں پوری پیندی، سائیڈ بزنس بھی نہ کرے آجے، روزانہ 10 تو 15 منٹ جنہ پہلو دیں دے اس تو انہیں زیادہ کر دیو. قرآن نو 4 گھنٹے کھپنا اوور ٹائم تے نہیں پائے گا، 10 منٹ قرآن نو ود دے دے، اللہ تیری عام دیہاڑی چینیاں برکتہ پا دے گا، تیری ضرورت تو ود جائے گی. یہ نسخہ آزماؤ گے، یہ عمل کرو گے انشاءاللہ، اللہ ساڈا سارے دا حامی و ناصر ہو جائے. پھر کدی اگر قرآن والے بن گئے، ادارہ بنے ساڈا، جامعہ عثمانی ہے، دیگر ادارے نے، اگر اے ادارے آباد ہو جان، ساڈیاں نسلاں تے بچے قرآن تے لگ جان، قرآن دے عامل بن جان، قرآن دے حافظ تے قاری تے ترجمہ پڑھ کے سمجھ کے عمل کرنے والے بن جان. اللہ دی قسم اٹھا کے کہنا بزرگو کدی اینا علماء دے کول اولاد دی دعا، اولاد دی ہدایت یا اولاد دی نافرمانی دے شکوے لے کے آنا نہیں پائے گا، بلکہ لوگ تہاڈی اولاد دی نیکی تے تقوی دیاں مثالاں دے. سبحان اللہ. قرآن والے بن جاؤ، گھراں نوں قرآن والا بناؤ، اولاداں نوں قرآن والا بناؤ. اللہ دی قسم خیر و برکت تہاڈے گھر وچ جمع ہو جائے گی، سارے دکھ تے ہموم دور ہو جان گے. اللہ سانو سارے نوں قرآن والا بنائے. نبی پاک نے فرمایا اہل القرآن اہل اللہ و خاصتہ، قرآن والے اللہ والے نے، قرآن والے اللہ والے، اور صرف اللہ والے نہیں، و خاصتہ، اللہ کہتے ہیں یہ ساڈا خاص بندہ ہے. سبحان اللہ، یہ اللہ کا خاص بندہ ہے. اللہ اپنی رحمت دے نال قرآن دے تعلق تے زندہ رکھے تے پھر قرآن دی بدلے چ وفا. قرآن
اپنے یار نو دنیا وچ بھی کلیاں نہیں چھڑدا. قرآن والا دنیا والیاں دے سامنے روندا نہیں. قرآن والے نو قرآن دنیا چ ڈگن نہیں دیندا. قرآن اللہ دی صفت ہے، مخلوق نہیں. اللہ دی صفت ہے، اللہ دا خاص ہے، اللہ دی کلام ہے. قرآن اپنے یار نو دنیا چ ڈگن نہیں دیندا. نبی پاک نے فرمایا قرآن قبر وچ بھی یار نو کلیاں نہیں چھڑدا. اور کل قیامت دا دن ہوئے گا، قبر وچوں بندہ نکلے گا، ماں پیو بہنا بھرا یار بیلی سارے منہ موڑ جان گے. دو نوجوان آ جان گے، ایک سجے گٹوں پھڑ لے گا، ایک کھبے گٹوں پھڑ لے گا، آ چلیے جنت. یہ کہے گا ماں پیو نیڑے نہیں لگ دے، آ کڑے سکے آ گئے، کون ہو تسی؟ کہے گا پہچانے یا نہیں؟ ایک کہے گا میں ماہ رمضان آ، دوجا کہے گا میں رب دا قرآن. دنیا چ ساڈی یاری نبھائی ہو، اج اسی تینوں اپنے نال جنت دے وچ لے کے جانا. اللہ دی قسم قرآن دی یاری وعدہ ہی وعدہ ہے، اے وچ گھاٹا نہیں. آخر دعوانا الحمدللہ رب العالمین.